جے کسے نے کسے نو اپنی شادی تے بلا کے پھر اندے کولو نیوندرا وصول کیتا، اندے کولو قیمت لے کے کھانا پیش کیتا، انہوں کوئی اجر نہیں ملے گا اندی دعوتا، انہیں بھی نبی پاک دی سنت دے خلاف عمل کیتا ہے۔ جے شادی برات کر دے اندر آن دے ہوتے ساڑیاں بیٹیاں پہنا بچیاں اس برات دے ہوتو پھول سٹن، پھر اسی آپ باپ بیٹا تے بائی ان دے رشتہ دار سارے اوتے خاموش کھڑے رہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی عبادہ الذین اصطفى اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ۔ أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدنی علما رب زدنی علما۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان الذین یکتمون ما انزلنا من البینات والہدى من بعد ما بیناہ للناس فی الکتاب اولئک یلعنہم اللہ وَيَلْعَنُهُمُ اللَّائِنُونَ۔
صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، بے شمار ان گنت لا تعداد درود و سلام امام الانبیاء امام کائنات سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی۔ اللہ تعالیٰ دا بے حد شکر ہے جس مالک نے سانو اپنے گھر دے اندر آمن دی ہمت اور توفیق عطا فرمائی۔ دعا ہے کہ اللہ تعالیٰ ساڈا ایتھے بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور ذریعہ نجات دا سبب بنائے۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم جو اللہ پاک نے آپ تے قرآن نازل کیتا ہے، جو مقام تاڑے سامنے تلاوت کیتا ہے، اللہ صحیح صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے۔ اس دے اندر اللہ پاک نے انہاں لوگاں دا ذکر کیتا ہے جڑے لوگاں تے اللہ پاک دی، اللہ دے فرشتیاں دی، نبی مکرم صلی اللہ علیہ وسلم دی لعنت۔ 15 قسم دے لوگ جنہ تے اللہ پاک دی لعنت برسدی، انہاں دے اعمال، انہاں دے گناہ برائیاں بدیاں انہاں دے اندر ایسیاں نے جس دی وجہ تو اللہ پاک انہاں نو نہایت ہی ناپسند کردا ہے۔ اللہ دی رحمت دے کولوں دور، اللہ پاک دی لعنت دے مستحق نے وہ لوگ۔ دعا کرنی چاہیے دی کہ اللہ پاک سانو ان ملعون قسم دے لوگاں دے اندر شامل نہ فرمائے۔ اللہ سانو نہ دے کولو بچا کے رکھے، محفوظ رکھے اور اپنی رحمت دا مستحق بنائے۔ تھوڑی جی انسان دی زندگی چند دن، اس زندگی نو بندہ اچھے طریقے نال گزار لوے، اپنے اللہ پاک دی رضا سے راضی رہ کے اس نو بسر کر لوے، اللہ پاک پھر اپنے بندے تے خوش ہوندہ ہے، راضی ہوندہ ہے کہ میرے بندے نے میری رضا نو پسند کیتا ہے، میرے بندے نے میں نو راضی کیتا ہے، خوش کیتا ہے، تو اللہ پاک بھی اپنے بندے نو خوش کر دیں دیں۔ تو جیڑا بندہ اللہ پاک دی رضا تے راضی نہیں ہوندہ، اللہ پاک نو خوش نہیں کردا، راضی نہیں کردا، اللہ پاک دی رضا اور خوشنودی حاصل نہیں کردا، اللہ پاک بھی اس نو فرما دیندے نے جے تینو میری رحمت دی، میرے فضل و کرم دی ضرورت نہیں، میری رضا، میری محبت اور میرا قرب تینو نہیں چاہی دا، تے جا دفع ہو جا، پھر میری رحمت تو دور ہیں تے میں تیرے تے اپنی لعنتاں پانا۔ اللہ پاک نو بھی ایسے بندے دی کوئی ضرورت نہیں جڑا اللہ پاک دی پہچان اور قدر ہی نہ کرے۔ تو اس واسطے اللہ پاک ایسے لوگاں دے اندر ساڈا شمار فرمائے۔ بیجا تھلے تھلے بے کہ جنہ لوگاں تے اللہ پاک دیاں رحمتاں برکتاں فضل و کرم دا نزول ہوندہ ہے، اللہ پاک نافرمانہ کولوں بد قسم دے، بد کردار، بد اخلاق، برے ترین جو لوگ جڑے اللہ پاک دی لعنت دے مستحق نے، کئی ایسے لوگ جنہ تے اللہ دی لعنت، کئیاں تے اللہ دے فرشتیاں دی لعنت، کئیاں تے نبی مکرم صلی اللہ علیہ وسلم دی لعنت، وہ کتنا بدبخت انسان ہے کہ جیڑا
ملعون ہو گیا، لعنتی ہو گیا۔ اس واسطے او جڑے گناہ، او جڑیاں کمیاں، جڑیاں خطاواں، جڑیاں برائیاں اور بدیاں نے، بندہ انہاں دے کولوں دور ہو جائے تو اپنے رب العالمین دے کولوں التجا کرے کہ اللہ میرے تے اپنی رحمت نازل فرما دے، تو پھر اللہ پاک اس بندے تے اپنی رحمتاں برکتاں نازل کرتے نے۔ جیڑا بندہ ایک گناہ چھڑدا ہی نہیں، عیباں تو دور ہوندا ہی نہیں، اے برائیاں بدیاں خطاواں اس دے اندر موجود ہی رہندیاں نے، پھر اس بندے تے اللہ دی طرفوں لعنتاں برسنیاں شروع ہو جاندیاں نے۔ اللہ پاک نے اپنے قرآن دے اندر انہاں لوگاں دا ذکر کیتا ہے کہ اے لوگ کون نے جنہاں تے اللہ پاک دی، اللہ دے فرشتیاں دی، اللہ دے پیغمبر دی اور تمام لوگ لعنت کرن والیاں دی لعنت ہوندی، او کیڑے لوگ نے بدبخت۔ اللہ پاک نے اپنے قرآن دے اندر انہاں دا ذکر کیتا ہے۔ اللہ پاک نے فرمایا ان الذین یکتمون ما انزلنا من البینات والہدی، اللہ پاک نے فرمایا بے شک جڑے لوگ ساڑھے نازل کردہ واضح نشانیاں، اللہ پاک نے جو احکام شریعت نازل کیتا، قرآن مجید اللہ پاک دا کلام جندے تو اللہ پاک نے روکیا، جس چیز دا اللہ پاک نے حکم دیتا، ما انزلنا من البینات والہدی، فرمایا جدو اینا تے واضح دلائل، واضح نشانیاں اللہ پاک نے نازل کر دیتیاں، من بعد ما بیناہ للناس فی الکتاب، تے پھر اینا بندیاں نے انہاں واضح نشانیاں جو اللہ پاک دی طرفوں دلیلاں تے جس چیز دا اللہ پاک نے حکم دیتا ہے، انہاں نو لوگاں نے پھر چھپا دیتا، انہاں دے اتے عمل نہ کیتا، اعراض کیتا، انہاں تو اپنا چہرہ پھیر لیا، اس تے عمل نہ کیتا دنیا دی زندگی اندر۔ اس دے بعد انہاں نے اللہ پاک فرماندے نے اساں پھر کھول کھول کے انہاں واسطے بیان کیتا اپنی کتاب قرآن مجید اندر کہ آ جاؤ اللہ دے کولوں ڈر جاؤ، آ جاؤ اللہ دی رحمت دے مستحق بن جاؤ، آؤ اللہ دی لعنت کولوں بچ جاؤ، لیکن انہاں نے اس دی کوئی پرواہ نہ کیتی، انہاں لوگاں نے اس بات نو تسلیم نہ کیتا۔ فرمایا اللہ پاک نے پھر اسی اپنی کتاب اندر کھول کے بیان کر چکے ہم، پھر کسے پلیکھے اندر کسے بھول دے اندر نہ رہ جان، انہاں نال کی ہون والا ہے، اولئک یلعنہم اللہ، پھر اللہ پاک دیاں لعنتاں انہاں تے پین لگ پین گیاں، وَیلعنہم اللائنون، صرف اللہ پاک دی نہیں بلکہ تمام لعنت کرن والے لوگاں دیاں انہاں تے لعنتاں ہون گیاں۔ ملعون لعنتی بدبخت جدو اللہ پاک نے جس چیز دا حکم دیتا انہوں منیا ہی نہیں، جتھو اللہ پاک نے روکیا تو نہ رکیا، پھر اللہ پاک انہاں واسطے فیصلہ کر دیتا کہ ہونے میری رحمت تو دور دے لعنت دے مستحق نے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا 14 قسم دے ایسے لوگ جنہاں اندر ایسا عیب، 14 ایسیاں خامیاں نے جنہاں دے اندر پائیاں جان گیاں، اللہ اپنی رحمت کو لوں بچا لوے گا تے انہاں تے لعنتاں برسائے گا۔ نبی پاک علیہ السلام دی حدیث ترمذی اندر نبی پاک علیہ السلام نے فرمایا ایک وقت ایسا آن والا ہے رفع العلم و یکسر الجہل، جدو دنیا تو لوگ اہل علم اٹھ جان گے، ایمان اٹھ جائے گا، علم اٹھ جائے گا، باقی اللہ پاک دی زمین اتے صرف جاہل رہ جان گے۔ جہالت عام جاہل ہی جاہل ہونگے، جنہاں نو دین دی پرواہ نہیں، شریعت دی کوئی پرواہ نہیں، اپنی مرضی دے نال اپنی زندگی گزارن گے۔
جہلیت اتنی ہوئے گی انہاں نو کسے دی عزت دا خیال نہیں رہ جائے گا، کسے دے ادب نو ملحوظ خاطر نہیں رکھن گے، کسے دا حیا نہیں کرن گے، کسے دا ادب و احترام نہیں کرن گے، نہ اللہ دے سامنے جھکن گے، نہ پیغمبر علیہ السلام تے درود پڑھن گے، اپنی مرضی دے نال دنیا دی زندگی گزارن گے۔ فرمایا اودوں جہلیت ہوئے گی، پھر جہلیت تو بعد او کیڑے کیڑے لوگ جاہل قسم دے، کیڑے کیڑے لوگ نافرمان تے برے نے، جنہ تے اللہ پاک دیاں تے اللہ دے فرشتے تے تمام لوگاں دیاں لانتاں نے۔ انہاں دے وچوں پہلا او بندہ ہے نبی پاک علیہ السلام دی حدیث مسلم اندر نبی پاک علیہ السلام نے فرمایا لعن اللہ من ذبح لغیر اللہ، ایسا بندہ جڑا بندہ دنیا دے اندر رہ کر کے اپنا جانور جدوں ذبح کر دے اللہ دے علاوہ کسے غیر اللہ دے نام تے ذبح کر دائے، اللہ دے نام تے نہیں غیر دے نام تے اپنی نظر و نیاز پیش کرے، غیر دے نام تے کسے نو لباس پہنائے، غیران دے نام تے کسے تے خرچ کرے، کسے غیر اللہ دے نام تے اپنا جانور ذبح کرے، کھانا پکائے غیر اللہ دی طرف منسوب کر کے تقسیم کرے، کھانا پکا کے غریبہ مسکینہ اندر بھی تقسیم کری جائے، لیکن مقصد اللہ دے علاوہ کسے دوسری ہستی دائے کہ میں تے اللہ دے نام تے نہیں غیر اللہ دے نام تے دینا پیا، کسے پیر فقیر کسے ولی یا کسے نبی دے نام تے کیوں نہ دیتا جائے، کسے بت دے نام تے کیوں نہ دیتا جائے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جنہیں اپنا جانور ذبح کیتا من ذبح لغیر اللہ، جنہیں اپنا جانور کسے غیر اللہ دے نام تے ذبح کیتا اس بندے تے اللہ پاک دیاں لانتاں تے تمام لانت کرن والیاں دیاں لانتاں نے۔ اللہ پاک نو اے بندہ پسند ہے ہی نہیں، کیونکہ تے اللہ دے نال کسے دوسرے نو شریک بنا کے کھڑائے تے اس شریک دے سامنے اپنی نظر و نیاز نو پیش کرتا ہے، اس شریک نو بنا کے اللہ دے برابر کھڑا کر کے پھر اس شریک دی پوجا کر کے تے ان دے نام تے اپنا مال و متاع قربان کر دائے، اپنا جانور ذبح کر دائے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا لعن اللہ من ذبح لغیر اللہ، جس بندے نے اللہ دے علاوہ کسے غیر اللہ دے نام تے جانور ذبح کیتا، اندہ گوشت بھی تقسیم کر دیتا، اس بندے نو اللہ پاک دی طرفوں کوئی اجر نہیں ملے گا، الٹا اس بندے نے جو جانور ذبح کیتا ہے اس بندے دی آخرت دی تباہی دا سبب تے وبال بنے گا، اے بندے تے اللہ دیاں رحمتاں دور ہو جان گیاں، اس بندے تے لانتاں پینیاں شروع ہو جان گیاں، اے ملعون تے نافرمان بندہ اے اللہ دا باغی تے نافرمان ہو گیا، انہیں اللہ نال شرک کیتا تے اللہ پاک نے اس بندے نو ہمیشہ واسطے اپنی جنت تو دور کر دیتا۔ جنہ چرے توبہ کر کے اللہ پاک دے نال جو شرک کیتا ان دی معافی نہیں منگے گا، مواحد نہیں بنے گا، مومن تے متقی نہیں بنے گا، بغیر توبہ مر جائے گا، اللہ پاک نے اپنی جنت اس بندے تے حرام ہی کر دیتی ہے۔ تے دوسرا بندہ کیڑا ہے، اے بھی حدیث مسلم دے اندر نبی پاک علیہ السلام نے فرمایا لعن اللہ من غیر المنار، دوسرا او بندہ ہے جس بندے تے اللہ پاک دیاں لانتاں برس دیاں نے تے تمام لوگاں دیاں لانتاں دا مستحق کے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا میرے صحابہ دوسرا او بندہ ہے لعن اللہ من غیر المنار، جڑا بندہ اللہ دی زمین دے اتے جڑے رستے نے اینا رستیاں نو مٹا دیندہ، نشانات مٹا دیندہ ہے۔ صحابہ کہن لگے اللہ دے پیغمبر اے بندہ زمین دے نشانات کی میں مٹائے گا؟ نبی پاک علیہ السلام نے فرمایا اے اپنے بزاراں تے گلیاں نو تنگ کر دے وے گا، بزاراں تے گلیاں نو اپنی ملکیت سمجھے گا، انو اپنے گھر دے اندر لیا کے زیر تعمیر کرے گا، اپنا گھر گلیاں بزاراں دے اندر بنا لوے گا، انہ چرستیاں تے راواں نو تنگ کر دے وے گا، لوگ
ਲੋਕਾਂ ਦੇ ਆਉਣ ਜਾਣ ਦੇ ਅੰਦਰ ਦਿੱਕਤ ਤੇ ਪਰੇਸ਼ਾਨੀ ਹੋਏਗੀ, ਇਹਨਾਂ ਦੇ ਚੱਲਣ ਫਿਰਨ ਲੱਗਿਆਂ ਆਉਣ ਜਾਣ ਦੇ ਅੰਦਰ ਪਰੇਸ਼ਾਨੀ ਬਣ ਜਾਏਗੀ। ਇਹ ਗਲੀਆਂ ਤੰਗ ਹੋ ਜਾਣਗੀਆਂ, ਬਾਜ਼ਾਰ ਤੰਗ ਹੋ ਜਾਣਗੇ। ਦੂਸਰੇ ਲੋਕਾਂ ਦੇ ਹੱਕ ਤੇ ਕਬਜ਼ਾ ਕਰਕੇ ਉਹਨਾਂ ਦੀ ਜ਼ਮੀਨ ਵੀ ਆਪਣੇ ਹੱਕ ਦੇ ਅੰਦਰ ਲੈ ਲਵੇਗਾ, ਆਪਣੇ ਕਬਜ਼ੇ ਦੇ ਅੰਦਰ ਕਰ ਲਵੇਗਾ। ਜ਼ਮੀਨਾਂ ਦੇ ਨਿਸ਼ਾਨਾਤ ਮਿਟਾਏਗਾ। ਫਰਮਾਇਆ ਰਸਤੇ ਜ਼ਮੀਨ ਦੇ ਨਿਸ਼ਾਨਾਤ, ਫਰਮਾਇਆ ਰਸਤੇ ਨੂੰ ਗਲੀ ਬਾਜ਼ਾਰ ਨੂੰ ਹਮਵਾਰ ਕਰੋ, ਗਲੀਆਂ ਤੇ ਬਾਜ਼ਾਰਾਂ ਨੂੰ ਖੁੱਲਾ ਕਰ ਦਿਆ ਕਰੋ। ਬਾਜ਼ ਜਗ੍ਹਾ ਤੇ ਐਸੀਆਂ ਗਲੀਆਂ ਮੌਜੂਦ ਨੇ, ਲੋਕਾਂ ਨੇ ਦੋਵਾਂ ਤਰਫੋਂ ਆਪਣੇ ਆਪਣੇ ਕਬਜ਼ੇ ਦੇ ਅੰਦਰ ਲੈ ਕੇ ਇਤਨੇ ਕੁ ਬਾਜ਼ਾਰ ਤੰਗ ਕੀਤੇ ਹੁੰਦੇ ਨੇ, ਜਿੰਦੇ ਵਿੱਚੋਂ ਮਈਤ ਵਾਲੀ 4 ਪਾਈਪਾਂ ਮੁਸ਼ਕਲ ਗੁਜ਼ਰਦੀ ਏ। ਇਹ ਆਪਣੇ ਕਬਜ਼ੇ ਦੇ ਅੰਦਰ ਲੈ ਕੇ ਬਾਜ਼ ਲੋਕਾਂ ਨੇ ਆਪਣੀ ਜ਼ਮੀਨ ਦੇ ਅੰਦਰ ਆਪਣਾ ਘਰ ਤਾਮੀਰ ਕੀਤਾ ਹੁੰਦਾ। ਬਾਜ਼ਾਰ ਦੇ ਅੰਦਰ ਗਲੀ ਦੇ ਅੰਦਰ ਆਪਣੇ ਮਕਾਨ ਦੀਆਂ ਸੀੜੀਆਂ ਰੱਖੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ, ਕਿਸੇ ਨੇ ਆਪਣਾ ਗਟਰ, ਕਿਸੇ ਨੇ ਆਪਣਾ ਥੜਾ ਆਪਣੇ ਡੇਰੇ ਦਾ ਇਹਨੂੰ ਬਾਜ਼ਾਰ ਦੇ ਅੰਦਰ ਬਣਾ ਦਿੱਤਾ ਹੈ, ਆਪਣੀ ਮਲਕੀਅਤ ਬਣਾ ਲਈ। ਲੇਕਿਨ ਨਬੀ ਪਾਕ अलैहिस्सलाम ने फरमाया इन्हें ते छोटा जा जमीन दा टुकड़ा लैके उन्दे ते अपनियां सीढ़ियां बना लईयां, अपने मकान दी दीवार एक गिठ अगे कर लई। इनू पता कोई नहीं, पहली बात नबी पाक ने फरमाया ए दुनिया दे अंदर इन्ना को अल्लाह दा नाम फरमाने, इन्दे ते इन्नियां को लानतां पैण गियां। फरमाया अल्लाह पाक दी लानत बरसेगी, उलाइका यलअनुहुमुल्लाह व यलअनुहुमुल लाइनून। एक ते अल्लाह पाक दियां लानतां बरसन गियां ते तमाम लोगां दियां लानतां दा मुस्तक बनेगा। ते जदों फौत होएगा, क़यामत दा दिन होएगा, इनू कबरां दे विचों खड़ा कीता जाएगा। अल्लाह फरमाएगा जेड़ी जमीन ते नजायज कब्जा कीता सी, जेड़े गलियां बाजारां नू तंग करके अपने कब्जे दे अंदर जमीन तू लै लई सी, हुण इस जमीन नू चुक इस 7 जमीनां दा तौ कहंदे गले अंदर पहना के इस नू मैदाने माशर दे अंदर पेश कीता जाएगा। उस दिन ते बंदे दा अपने वजूद दा वजन अल्लाह दे खौफ नाल चुकना मुश्किल हो जाएगा। क़यामत वाले दिन अल्लाह इन्ने गुस्से और गजब के अंदर होएगा कि बंदा डरदा होएगा, इनदे दिल अंदर अल्लाह दा खौफ होएगा, पसीनो पसीनी अल्लाह तो डरदा होएगा ते अखां दे विचों आंसू जारी होणगे, रोंदा परेशान होएगा, कबरां दे विचों निकलेगा। उस दिन इंदे कदम तेंदा अपना वजन बड़ी मुश्किल चुकणगे। ते जे अल्लाह पाक ने फरमा दिता जेड़ी लोगां दी जमीन ते कब्जा कीता है, जेड़ियां तू गली अंदर सीढ़ियां बनाईयां ने, जेड़ा गली दे अंदर बाहर कढ के लोगां दी दिक्कत ते परेशानी दा सबब बना के गटर बनाया है, जेड़ा तू अपना थड़ा बाजार दे अंदर बना दिता है, इन्नी सारी जमीन ए जमीन 7 जमीनां नू चुक ते अपने सर ते आ मेरी अदालत दे अंदर पेश हो जाते, मैनू इस दा हिसाब दे, तेनू किसने इख्तियार दिता सी, किसने इख्तियार दिता सी तेनू? तेरे मालिक और खालिक ने तो तेनू हुक्म दिता सी कि रस्ते जमीना दे हमवार करो, आन जान के अंदर दिक्कत और परेशानी ना होए, अपने रस्ते ते गलियां नू खुला कर दियो, लोग मुश्किल नाल नहीं बल्कि आसानी नाल गुजरन, लोगां दी आमद रफत वाली जगह नू तंग ना कीता जाए। फरमाया क़यामत वाला दिन होएगा, इस बंदे नू अल्लाह दे सामने पेश कीता जाएगा। नबी पाक अलैहिस्सलाम दी हदीस बुखारी अंदर नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया जेड़ा बंदा एक बालिश्त एक गिठ किसे बंदे दी नजायज जमीन अपने कब्जे दे अंदर लै लवे, क़यामत वाला दिन होएगा, अल्लाह 7 जमीनां दा तौक बना के इहदे गले अंदर पहना के अपनी अदालत दे अंदर पेश करेगा। फिर हिसाब किताब हो जान दे बाद इस बंदे नू जहन्नम दी तरफ रवाना कीता जाएगा। नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया दुनिया दे अंदर एक दूसरे दे हकूक अदा कर लो, दुनिया ते एक दूसरे
تے ظلم تے زیادتی نہ کرے آجے، ایک دوسرے تے ظلم و ستم نہ کرے آجے، کسے دی زمین تے مال جان دی حفاظت کرے آجے، اونا تے ظلم تے زیادتی نہ کرے آجے، بلکہ تسی دنیا اندر ایک دوسرے دے حقوق ادا کرے آجے، ایک دوسرے کو لو اپنے حق ادا کر کے کروا کے آیا جے۔ کل قیامت والا دن ہوئے گا، اللہ تو انو حقوق العباد نے اینا دے اندر اللہ نے تو انو پوچھنا ہے تے جنہ جنہ دے حقوق تو آڈے ذمے اگر ادا ہوئے تے جنت مل جائے گی، اگر ادا نہ ہوئے تے پھر اونا حقوق دی وجہ تو سزا ملے گی۔ پھر بندہ اتھے کی کرے گا؟ جے کسے نے شکایت کاری دیتی قیامت نو کہ یا اللہ میں دے تو زیر اور مارا سا، انہیں میرے تے ظلم تے زیادتی کی تھی، اللہ انہیں میرے تے ظلم اتنا کیتا، میرا گزر تنگ کر دیتا، میری گلی تے قبضہ کیتا، میرے بازار اندر چلن تے پابندی لگا دیتی۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، فیصہ بن پھاڑ لو، جس بندے نے نبی پاک نے فرمایا جن نے گلیاں بازاراں دے اندر کوئی پریشانی کھڑی کی تھی، تکلیف کھڑی کی تھی، بلکہ نبی پاک علیہ السلام نے فرمایا ایک بندہ رستے دے وچوں گزرتا پیا تے نیت دی وجہ تو اللہ پاک نے اس بندے نو جنت عطا فرما دیتی ہے۔ رستے وچوں گزردیاں ہویاں ایک درخت دی ٹہنی رستے دی طرف جھک دی پئی ہے، آن جان والے لوگ پریشان نے، اے بندہ اوتھوں گزرن لگا تے کہن لگا ہون تے میرے کو لے موقع تے وقت نہیں، اگر اللہ پاک نے توفیق عطا فرمائی میری زندگی نے وفا کی تھی دوبارہ ایتھوں گزرن دا موقع مل گیا، آج جڑی لوگاں دی تکلیف ٹہنی سبب بن دیئے میں اس نو کٹ دیواں گا تے دور کر دیاں گا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اجے اس نے نیت ہی کیتی ہے ٹہنی کٹن دا موقع بھی نہیں ملیا، انہیں لوگاں دی تکلیف دا سوچیا ہمدردی پیدا ہوئی، اللہ پاک نے انیاں رحمتاں فرما دیتیاں، ان دی نیت دی وجہ تو اللہ پاک نے اس بندے نو جنت عطا فرما دیتی۔ صرف یہ نیت تے نبی پاک دے سامنے دو صحابی پیش ہو گیا، آکے کہن لگے اللہ دے پیغمبر ساڈا کو آپس اندر تنازع آئے، آپس دے اندر کوئی جھگڑا ہو گیا، آپ فرماندے نے بیان کرو میرے سامنے، میں اس دے اندر انصاف کرانگا تو آڈی بات سن کے۔ اینا دوواں نے اپنا اپنا بیان شروع کیتا، ایک نے سنا دیتا پھر دوسرے نے، تے ایمیں تھوڑی جی زمین ان دے ٹکڑے دی وجہ تو چگڑائے، ایک صحابی کہن لگا اللہ دے نبی آج زمین دا ٹکڑا میرا ہے، تے دوسرا کہن لگا اللہ دے نبی اے ٹکڑا میرا ہے۔ اللہ دے پیغمبر نے دوواں دے بیانات سنن تو بعد جن دے بیانات نبی پاک نو مضبوط لگے آپ نے اس دے حق دے اندر فیصلہ کر دیتا، آپ فرماندے نے اے تیرا نہیں اے جڑا فلاں بندہ ہے اس دا ٹکڑا زمین دا میں اس دے حق دے اندر فیصلہ کرنا۔ جدوں اے دوویں بندے اٹھ کے جان لگے آپ فرماندے نے ذرا رک جاؤ دوسری بات بھی سن لو، میں تے اللہ دا نبیاں، اللہ پاک نے مینوں چنیا تے نبوت عطا کیتی ہے، لیکن ہے تے انسان تے بشر ہون دے تقاضے نال میں اللہ دا نبی بھی بھول سکنا۔ ان دی بات سن کے جو میں فیصلہ کر دیتا ہے میں تے اپنے ذہن نال فیصلہ کیتا ہے، ان دے دلائل مینوں سچے تے زیادہ اچھے لگے نے، میں اس واسطے دے حق اندر فیصلہ کیتا ہے تے اللہ پاک نو بھی پتہ ہے، تے دوسرے نمبر تے جو میں فیصلہ کیتا ہے اس بندے نو بھی پتہ ہے کہ نجائز فیصلہ ہویا کہ جائز ہویا ہے، واقعی تیری زمین ہے کہ تیری نہیں، تینوں تا پتہ ہے کہ تیری ملکیت بھی ہے سی کہ نہیں، میرا فیصلہ نہ سمجھی اے فیصلہ رسول اللہ نے کیتا ہے، بلکہ جے میں بھی فیصلہ کر دیتا ہے اینو انج سمجھی جے تیری زمین نہیں میں تیرے حق اندر کر بیٹھا تے پھر انج سمجھی جی میں اے زمین نہیں بلکہ جہنم دا ٹکڑا ملے آئے۔ فرمایا ہے نہ سمجھ کہ اے تے نبی پاک نے فیصلہ کیتا ہے، فرمایا میں توڑے دلائل سن کے بھول بھی سکنا، میں تے انسان بشر بشریت دے تقاضے فیصلہ غلط ہو سکدا ہے تے تسی اے نہ سمجھا جے کہ نبی دا فیصلہ ہے۔
بلکہ انج سمجھی جویں تیرے حق دے اندر جہنم دا ٹکڑا آ گیا ہے۔ اے فوراں صحابی کھڑا ہو گیا، کہنے لگا اللہ دے پیغمبر مینوں اس زمین دی کوئی ضرورت نہیں، اللہ دے نبی اے واقعی میری زمین نہیں۔ فرمایا پھر دوسرے صحابی نو تیری ہوئے گی، کہنے لگا اللہ دے پیغمبر میری بھی زمین نہیں۔ انہاں دوواں نے زمین چھڑ دیتی تے اللہ تو ڈر کے توبہ تے معافی منگی۔ ساڈے جیسا صحابہ دا ایمان نہیں سی کہ اسی تے معمولی جی چیز نو اپنے ہتھ دے اندر لے کے اوندے تے قبضہ جما لینے مردے دم تک اسی قرار کیتی جانے کہ چیز ہے ہی میری سی۔ نبی پاک دے صحابہ نے کردار پیش کیتا، انہاں نو پتہ قیامت والا دن ہوئے گا، اللہ پوچھے گا تے اللہ نو کی حساب دے آنگے، اللہ دے سامنے کی جواب رکھاں گے، اللہ نو کی میں حساب دے آنگے۔ اس واسطے نبی پاک نے فرمایا انہاں گلیاں تے بازاراں نو زمین دے نشانات تے سڑکاں دے رستیاں نو انہاں نو تنگ نہ کریا کرو بلکہ ہموار کریا کرو۔ جنہاں دے واسطے گلی بازار تنگ کرن دا حکم ہے، اسی انہاں واسطے کدے سوچیا بھی نہیں۔ مسلمان واسطے ہموار کرن دا حکم ہے، یہودیاں عیسائیاں واسطے فرمایا انہاں دے گزر نو تنگ کر دیو، انہاں نو دین دی دعوت دیا کرو۔ اگر تواڈے رب العالمین دے حکم دے مطابق اے عمل نہ کرن، توحید نہ منن، نبی تے ایمان نہ لے آون، پھر نبی پاک نے فرمایا پھر انہاں دے گزر بسر نو تنگ کر دیو۔ ہو سکدا تنگی دی وجہ تو اسلام قبول کر کے اللہ دی جنت دے مہمان بن جان۔ اسی تے با خوشی بڑی محبت پیار نال اینا یہودیاں عیسائیاں کو اپنا کام کروا کے بڑے خوش ہونے ہاں۔ اے ساڈی سہولت واسطے نہیں بلکہ اینا نو دین دی دعوت دینی چاہی دیئے، اینا نو اللہ دی توحید دی طرف بلانا چاہی دے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا تسی جنہ واسطے گلیاں بازاراں نو تنگ کرنا سی انہ واسطے ہموار کر دیتا، انہ نو کوئی روک ٹوک نہیں، کوئی پوچھ دس نہیں۔ تے جڑے اہل ایمان توحید والے، اللہ پاک دی رضا تے راضی رہن والے، ایمان والے، متقی پرہیزگار، جڑے آپس دے اندر تواڈے حقوق نے تساں انہ حقوق نو پامال کر دیتا ہے۔ فرمایا انہ بندیاں تے اولائکا یلعنہم اللہ، پھر اللہ پاک دیاں لعنتاں برسن گیاں، وَيَلْعَنُهُمُ اللَّائِنُونَ، صرف اللہ ہی نہیں اللہ تو بعد جڑے سارے لعنتاں کرنے والے لوگ نے انہاں دیاں لعنتاں بھی ہون گیاں۔ اور تیسرا مقام نبی پاک علیہ السلام دی ایوی مسلم دے اندر حدیث ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا لعن اللہ من لعن والدیہ، فرمایا جڑا بندہ دنیا دے اندر لے کے نبی پاک علیہ السلام نے فرمایا اپنے والدین تے لعنت کر دائے، جڑا اپنے ماں باپ تے لعنت کرے اوندے تے اللہ پاک دی، اللہ دے فرشتیاں دی، نبی پاک دی، تمام نیک لوگاں دی لعنت۔ صحابہ کہنے لگے اللہ دے نبی کون ہے جڑا اپنے والدین تے لعنتاں پائے گا؟ نبی پاک نے فرمایا جدو تواڈے وچوں کوئی بندہ کسے تے اپنے مسلمان پائی تے لعنت کر دائے تے انجیے جویں اپنے باپ تے لعنت کر دائے، کیونکہ تواڈی ساری نسل آدم علیہ السلام دے وچوں چلیے۔ اگر تسی کسے دے باپ تے لعنت کیتی ہے اوندا باپ بھی آدم ہے تے تواڈے باپ دا باپ بھی آدم ہے، تسی سارے آدم علیہ السلام دی اولاد جے۔ جدو کوئی بندہ کسے دے والدین تے لعنت پائے گا وہ انجیے جویں انہیں اپنے والدین تے لعنت کیتی ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا اپنے والدین تے لعنتاں پائے گا، اپنے امی تے ابو نو پریشان کرے گا، اپنے والدین نو پریشان تے تکلیف اندر مبتلا کرے گا، اپنے امی تے ابو نو تانے مینے دینے شروع کر دے گا، اس بندے تے اللہ دی لعنت برسے گی، اوندے پیغمبر دی لعنت برسے گی تے اللہ دے فرشتیاں دی لعنت برسے گی، تمام ایمان والے لوگاں دی اس بندے تے لعنت ہوئے گی۔ اور اے بات
نبی پاک نے اس وقت بھی ارشاد فرمائی ہے جدو آپ ممبر تے تشریف لے آئے 3 بار آمین کیا تے صحابہ نے پوچھیا آپ فرماندے نے اس لیے آمین کیا تیسری بار فرمایا جڑا بندہ دنیا دے اندر اپنی زندگی اندر بڑھے ماں باپ نو پا لوے اندی امی تے باپ بڑھے ہو جان بڑھاپے دی شکل اختیار کر جان تے پھر اونا دی خدمت تے قدر کر کے اونا دا ادب و احترام کر کے اللہ پاک انہوں جنت حاصل نہیں کر سکتا فرمایا اللہ پاک نے حکم دیتا ہے ان دے تے میری بھی لعنت ہے میرے فرشتیاں دی بھی لعنت ہے آپ فرماندے نے آمین اللہ تیرا نبی بھی اندے تے لعنت کرتا ہے اپنے پیغمبر دی اس بندے دے حق دے اندر لعنت قبول کر لے کتنا بدبخت ہو انسان جندے تے اللہ پاک اور فرشتے اور نبی لعنت فرمائے تے اے اپنے والدین دی قدر ہی نہ کرے اپنے والدین دا ادب و احترام نہ کرے اور چوتھے مقام تے نبی پاک نے فرمایا چوتھا ایسا آدمی ہے نبی پاک دی حدیث بخاری اندر نبی پاک علیہ السلام نے فرمایا لعن اللہ من آوى محدثا جڑا تواڈے وچوں کوئی بندہ نبی پاک علیہ السلام نے فرمایا جن دے سامنے کوئی بندہ اللہ نال شرک کردا ہوئے دین اندر اپنی طرفوں کوئی نواں طریقہ اختیار کر لوے دین دے اندر کمی بیشی کرے دین اندر بدعت گمراہی اختیار کر لوے نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ کسے بدعتی تے نافرمان بندے مشرک بندے کسے منافق تے لعین بندے دی عزت قدر کرے تے پھر اس نو پناہ دے وے اس دے نال محبت کرے پیار کرے پناہ دے وے جیڑا بدعتی بندہ ہے بدعتی بندہ منافق مشرک بدعتی جیڑا اس بندے دی قدر و اہمیت نو سمجھے پھر اس نو پناہ دے وے اپنے قریب کرے نبی پاک علیہ السلام نے فرمایا چاہے بندہ مسلمان کیوں نہیں نمازی کیوں نہیں حاجی کیوں نہیں روزے دار کیوں نہیں نیکوکار کیوں نہیں اگر اس بندے نے کلمہ پڑھن دے بعد جس بندے دا پتہ چل چکے آئے فلاں بندہ بدعتی تے گمراہ قسم دا اے منافق تے مشرک اے اللہ نال شرک بھی کردا اے تے دین اسلام اندر اپنی مرضی دے نال عمل اختیار کردا اے بدعتی گمراہ قسم دا بندہ اے نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ پھر اس نو پناہ دے گا اپنے قریب کرے گا انہیں اس بدعتی نو اپنے قریب کیتا تے اللہ دی رحمت تو آپ دور ہو گیا بدعتی نو تا قریب کاری بیٹھا ہے اس مشرک نو منافق نو اپنے دل دے اندر دی محبت پیدا کر کے قریب کر چکے ہیں تے اللہ دی رحمت تو خود دور ہو چکے آئے فرمایا تو بدعتی نو قریب کریں گا اللہ تیرے تے اپنیاں طرفوں لعنتاں فرمائے گا اللہ دی لعنت تیرے تے برسے گی اللہ دے پیغمبر دی تے اللہ دے فرشتیاں تے تمام قسم دے لوگاں دی لعنت ہوئے گی جڑا بندہ کسے بدعتی دی قدر کرے کسے بدعتی بندے دا ادب و احترام کرے ان دا خیال کرے ان دی عزت کرے جن دی دین اسلام دے اندر کوئی عزت غیرت نہیں جن دا دین اندر کوئی ادب و احترام نہیں بندہ اس بندے دی عزت ادب کرے گا پھر او بندہ اللہ دی رحمت دے کولو خود دور ہو جائے گا چاہے او نیکوکاری کیوں نہیں اور اے معاملہ ساڈے اندر موجود ہے اس برے عمل دا اسی شکار ہو چکے ہیں کہ جڑا بندہ بدعتی مشرک منافق جن دے دل دے اندر اللہ دے پیغمبر دا حیا ہے ہی نہیں اون دی قدر اون دا ادب اللہ پاک نے منع کیتا تے اسی کر کے وکھایا اسی کسے بدعتی بندے دے تہوار دے اندر اون دی کسے رسم دے اندر بھی شامل ہو جانے شادی دا موقع ہوئے یا غمی دا موقع ہوئے اسی اندیاں تمام قسم دے تہوار
تے بدعات دے اندر شامل ہو کے اون دی خوشی تے غمی دا اظہار کرنے آ اللہ دے پیغمبر نے اس بات تو منع کیتا ہے جڑا بندہ کسے فوت ہو جان والے دی میت تے جا کے پھر اون دی میت تے چلا جائے انہوں دفن کرن دے بعد پھر اون دا پورا وشا کے اتے بیٹھ کے چاہے دا اپنا قریبی کیوں نہ فوت ہو جائے پورے تے بیٹھ کے جڑا ہاتھ چوکتے دعا کرے گا اس نے انہیں بدعت اختیار کیتی ہے نبی پاک دے عمل دے خلاف اس نے عمل کیتا ہے اے بندہ غمی دے اندر شامل ہو کے انہیں اپنے کسے قریبی واسطے ہاتھ اٹھائے نے انہیں ان دے واسطے ہاتھ تا اٹھائے اللہ دعا کرنے نو بخش دے معاف کر دے لیکن اللہ فرمان دے نے نو تے معاف کرنا دور دی بات ہے میں تیری بھی معافی دا کلم نہیں پھیرنا بلکہ تیرے تے بھی لعنت ہے ہاتھ تا خیر خائی واسطے اٹھائے تے الٹا اللہ دی نافرمانی ہو گئی تے جے بندہ کسے خوشی دے اندر شامل ہو گیا کسے دی شادی اندر کسے دے کولوں نیوندرا لین لگیا ان دے پاسے 1000 دے کے 2000 وصول کیتا انہیں بھی سود استعمال کیتا ان دی مجبوری تو فائدہ اٹھا کے تے جے کسے نو اپنی شادی تے بلا کے پھر ان دے کولوں نیوندرا وصول کیتا انہیں ان دے کولوں قیمت لے کے کھانا پیش کیتا انہوں کوئی اجر نہیں ملے گا ان دی دعوتا انہیں بھی نبی پاک دی سنت دے خلاف عمل کیتا ہے جے شادی برات کر دے اندر آن دے ہوتے ساڑیاں بیٹیاں پہنا بچیاں اس برات دے تو پھول سٹن پھر اسی آپ باپ بیٹا تے بائی ان دے رشتہ دار سارے اوتے خاموش کھڑے رہن پھر انہاں تو بڑا سب تو بڑا بغیرت تے بے حیا کوئی نہیں پھر اللہ دے کولو سوال ہوئے کہ اسی عزت دار تیری جنت مستحق کا اتوں آواز آئے گی دیوس بندے تے جنت حرام ہے تیری بیٹی یا تیری بیوی تیری پتیجی یا تیری پانجی تیرے سامنے غیران دے اتوں پھلاں دی پرساد کر دیئے تو میرے تو جنت دا سوال کرنا ہے تیری عزت غیرت ختم ہو گئی جنت اللہ پاک نے عزت ایمان دی غیرت والیاں واسطے بنائیے کس پاسے اسی جاواں گے اسی کیڑے رستے تے اپنے حق نو تلاش کران گے اے خامیاں ساڑھے اندر موجود نے اسی دوسرے لوگاں دے منہ دی وجہ تو دوسرے لوگاں دی طرفوں اسی بدعت اختیار کر کے اپنیاں خوشیاں غمیاں دے اندر گناہ دا ارتکاب کرنے آ تے اللہ دے سامنے رات دے وقت اٹھ کے دعا کرنے آ ہر نماز دے اندر دعا کرنے آ اہدنا الصراط المستقیم اہدنا الصراط المستقیم اللہ سانو صراط مستقیم عطا کر دے سیدھے رستے دی طرف تیرے کولوں منگنے سانو لگا دے اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم اللہ تیرے کولوں انہاں لوگاں دا رستہ مانگنے جنہاں تے تو انعام کیتا انعام یافتہ کون نے انعام اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا انہاں دے اندر سب تو پہلے نبی نے من النبیین پہلے نمبر دے نبی والصدیقین اور اس تو بعد صدیقین والشہداء اور شہداء والصالحین نیک اسی بدعت کرتے ہوئے تے دن چڑھ دیں زور دی نماز عصر مغرب عشاء دی نماز فجر دی نماز پڑھنے آ یا رات نو قیام کرنے آ سارا دن اسان نافرمانی دے اندر بسر کیتا برائیاں تے بدکاریاں دے اندر اسان نافرمانیاں بدعتاں اختیار کر کے کیتا تے رات دے وقت رات دی طریقی اندر اسی اللہ دے کولوں دعا کر رہے ہیں اللہ صراط مستقیم وی عطا کر دے تے جنہ تے تو انعام کیتا سانو انہاں دے اندر بھی شامل کر دے اتو اللہ پاک فرمان دینے اے میرے نافرمان تے باغی تو تے میرے ذکر دے کولوں اراز کیتا میرے حکم تو منہ پھیریا کس منہ نال منگنا میں تینوں انعام یافتہ لوگاں دے اندر شامل کرام انہاں نے تے اپنیاں جانا قربان کر دیتیاں اپنے گلے کٹوائے اپنے جسم دے ٹکڑے ٹکڑے کروائے
تے انہاں نے تیرے جیسی بدعت اختیار نہیں کیتی، میرے نال شرک نہیں کیتا، انہاں نے میری بغاوت دین دی بغاوت نہیں کیتی، تو نافرمانیاں کر کے پھر میرے تو معافی مانگنا ہے، جا میں تینوں معاف نہیں کرنا جنہ چر سچے دل نال معافی نہیں منگے گا، سچے دل نال توبہ کر کے میرے کو معافی مانگ دے، قرآن و حدیث دی طرف نہیں آئے گا۔ کتھے ساڑی سوچ چلی گئی ہے، ساڑا ذہن دے تصورات اور خیالات اسی تے اپنی سوچ دے مطابق اپنے دل نو بنا چکے ہیں، ساڑے دل دے مطابق جیڑی بات سانو چنگی لگے عمل کرنے جیڑی سانو بری لگے اس تے عمل نہیں کر دے، جتھو سانو قرآن روکے حدیث روکے اگر اوتھو رکاں گے، چاہے ساڑے نیت ساڑے دل ساڑے جسم دے خلاف وہ کم کیوں نہ ہوئے، ساڑا دل مننے یا نہ مننے، جتھو اللہ پاک نے روکیا اوتھو رکاں گے تے جنت ملے گی، جے ساڑا دل مننے نماز پڑھ لئیے، نہ مننے تے نہ پڑھی، دل مننے تے بدعت اختیار کر لئی، دل کیتا تے اپنی مرضی دا عمل اختیار کیتا، پھر اللہ دے کولوں صراط مستقیمی منگیا، فرمایا تو آڈے تے اللہ دیاں لانتاں برسن گیاں، لعن اللہ من آوا محدثا، فرمایا جڑا بندہ کسے بدتی نو، جڑا بندہ کسے بدتی بندے گمراہ بندے نو انو پناہ دے وے گا، اس بندے تے اللہ دی لانت ہوئے گی، اے بندہ لانتی ملون ہو گیا جن نے کسے بدتی نو انو پناہ دیتی ہے تے جڑا بدتی خود آپ بدت کرتا ہے ان دے تے اللہ نو کننا غصہ ہوئے گا۔ او اللہ دی نظر اندر کتنا برا ہوئے گا، اسی تے کدے خیال ہی نہیں کیتا۔ تے پنجویں مقام تے نبی پاک دی حدیث مسلم دے اندر نبی پاک علیہ السلام نے فرمایا لعن اللہ من آکل الربا، فرمایا چار قسم دے اور بھی لوگ نے جنہ دے اللہ پاک دی لعنتے، اللہ دے پیغمبر دے اللہ دے فرشتے تمام لوگ بھی لعنت کر دینے، انہاں دے وچوں سب تو پہلے نبی پاک نے فرمایا جڑا سود لے کے کھان والا ہے، دوسرے نمبر تے فرمایا جڑا سود کسے نو دے کے سودی نظام چلا کے سودی کاروبار کرنے والا، کسے نو تھوڑے پیسے دے کے زیادہ لین والا، جڑا کسے نو سود کھلائے گا، اور تیسرے نمبر تے نبی پاک نے فرمایا جس بندے دے ہاتھ دے اندر قلم ہوئے گی اے سودی نظام دے بارے اپنی قلم چلا کے تحریر لکھے گا، اور چوتھے مقام تے فرمایا جڑا سودی لین دین دے معاملات اندر انہاں دا گواہ بن جائے گا، فرمایا انہاں چاراں بندیاں تے اللہ تے ان دے فرشتے تے اس دے پیغمبر دی لعنت۔ اللہ پاک دے سامنے وہ ملعون ہے، یہ چار قسم دے لوگ بدبخت نے برے ترین۔ نبی پاک علیہ السلام نے فرمایا رزق حلال کما کے کھایا کرو چاہے تو انو تھوڑا مل جائے، حرام دے کولوں بچیا کرو چاہے تو انو زیادہ کیوں نہ ملے، تھوڑا کھا کے گزارا کر کے اللہ دا شکریہ ادا کر کے صبر کر کے زندگی گزارو، جے حلال دا ٹکڑا دے حلال دا لقمہ مل جائے تے کھا لو، بھوکے پیاسے رہ لو، حرام دے قریب نہ جاؤ۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اے چار قسم دے سودی لوگ جڑے نے انہاں تے اللہ پاک دیاں لعنتاں نے، اور چھویں مقام تے نبی پاک دی مسند احمد دے اندر حدیث ہے، نبی پاک علیہ السلام نے فرمایا لعن اللہ الراشی والمرتشی، ایک نبی پاک نے فرمایا میری امت دے اندر جڑا بندہ نجائز کسے بندے نو اپنے کم کروان دی خاطر اینو رشوت دین دی کوشش کرتا ہے، فرمایا اے بھی لعنتی بندہ ہے، تے جڑا ایندہ کم کرن دی وجہ تو ایندے کولوں رشوت وصول کرتا ہے اے بھی ملعون ہے۔ اے کسے غریب تے ظلم ستم کرے، کسے تھانے کچہری عدالت اندر رشوت دے کے اس بندے تے ظلم اور زیادتی کرے، اس بندے نو ذلیل و رسوا کرے پریشان کرے، تے اے رشوت دے کے انہاں نو پریشان کر دائے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ رشوت دین والا تے لین والا،
فرمایا اینا دوواں بندیاں تے اللہ دیاں لعنتاں نے، اللہ پاک دے فرشتیاں دیاں لعنتاں نے، اللہ بھی اینا تے لعنت فرمائے گا، اللہ دے فرشتے بھی لعنت فرمان گے۔ اولئک یلعنہم اللہ و یلعنہم اللائنون، پہلے سب تو اللہ دی لعنت برسے گی، پھر اللہ دے فرشتیاں دی لعنت برسے گی۔ فرمایا پھر تمام لوگ جڑے لعنتاں کردے نے انہاں ساریاں دیاں لعنتاں اس بندے تے ہون گیاں۔ یہ کرے کسے تے نجائز کیس، کسے تے نجائز مقدمہ کر کے لڑے رشوت دے کے، ان دی عزت دے خلاف، ان دے گھر دے خلاف، ان دی زمین دے خلاف کیس کر کے لڑ کے رشوت دے کے، ان دے کولوں دنیا دے اندر انہوں ذلیل کر کے زندگی گزار کے چلا جائے گا۔ اے دنیا تے ذلیل کرتا پہ ہے، انہیں کسے دی عزت دے خلاف مقدمہ کیتا ہے، نبی پاک علیہ السلام دے جو آپ نے انصاف کیتا ہے، قانون بنایا ہے، جو نبی پاک دا قانون تے ضابطہ شریعت ہے، ان دے مطابق فیصلہ نہیں کیتا، رشوت لے کے فیصلہ کرنے والے نے غلط کر دیتا ہے، کروان والے نے بھی پتہ ہے کہ میں غلط کر لیا، انہیں اپنے حق دے اندر غلط فیصلہ لے لیا تے دوسرے تے ظلم و ستم کر لیا ہے، آخر کنہ کچر ایس دنیا تے جی لوے گا، آخر تے شیطان دی قیامت تک شیطان بھی زندہ ہے، شیطان تو زیادہ تے ان دی عمر نہیں ہو سکتی، اللہ دے فرشتیاں تو زیادہ تے عمر نہیں ہو سکتی۔ ایک وقت ایسا بھی آن والا ہے، قیامت دا دن ہوئے گا، اللہ لوگانو جنت جہنم دے اندر داخل کرے گا، پھر درمیان دے اندر لے آکے اللہ اس موت نو بھی موت دے دے گا، ذبح کر دے گا۔ کرے بندہ دل کھول کے زیادتی کسے تے ظلم و ستم، آخر ایک دن موت نو موت آئی جانی ہے، جدوں موت نو موت آ جانی ہے پھر اساں کی میں زندہ رہاں گے، ساڑی تاں چند سالہ زندگی، چند دن دی زندگی، موت ایک خاموش پیغام ایسا ہے زندہ پتہ بھی نہیں چلے گا، اسی اپنے کماں دے اندر مصروف ہوواں گے، اپنیاں محبتاں دے اندر مصروف ہوواں گے، اپنے بیٹے بیٹیاں کول موجود ہوواں گے، تے جدوں موت دا فرشتہ آ جائے گا، اے ساڑے تے جدوں غالب ہوئے گا، سانو بچان والا بھی نہیں بچا سکے گا، موت واقع ہوئے گی، اللہ دے کول جاواں گے، پھر جو دنیا تے کیتا ہے اللہ پوچھے گا تے اسی دساں گے، حساب دے آنگے، اوتھے پھر کون چھڑائے گا، رشوت کون دے گا، اوتھے کیڑا ایسا منصب جنہوں کرسی دے بٹھا کے جندے کو انصاف طلب کیتا جائے گا، جدو اللہ زمین آسمانہ نو اپنی انگلی تے لپیٹے گا، اللہ پھر فرمائے گا کتھے نے آج ظالم لوگ، کتھے نے بادشاہ لوگ، ظلم و ستم کرنے والے، کسے دا کوئی جواب نہیں آئے گا، اللہ آپ ہی فرمائے گا ہاں میں ہی سب تو بڑا حاکم تے حکمران، میں بادشاہاں دا کلا بادشاہ رب العالمین، پھر اللہ اپنے سامنے کھڑا کرے گا، پھر اللہ سامنے کھڑا کر کے پوچھے گا تو میرے بندیاں تے کیویں ظلم و ستم کیتے، انہاں تے نجائز مقدمے کیویں کیتے، انہاں نو کیوں ذلیل و رسوا دنیا تے کیتا، آج 10 دنیا تے تو ذلیل کر کے آیا ہے، میں رب العالمین تینوں ساریاں دے سامنے ذلیل کراں گا، پھر کتھوں عزتاں ملن گیا، پھر پچھتائے گا، کرلائے گا، روئے گا کہ یا اللہ تو ایک بار میں نو دنیا دے اندر بھیج دے، میں جنہ دے حق میرے ذمہ دے کے آواں گا، مومن بھی بنا گا، معافی بھی منگاں گا، اللہ جو تیرا حکم ہے میں این اس حکم دے مطابق زندگی گزاراں گا، اللہ فرمائے گا ایک بار تینوں دنیا دی زندگی ملی ہے، ہوں تیری جنت یا جہنم ہے، میری رضا ہے یا میری ناراضگی ہے، جا جہنم دے اندر داخل ہو جا، تو نجائز لوگاں نو ذلیل کیتا، پریشان کیتا، آج اللہ نو تیرے تے غصہ گیا، جا میں تینوں معافی نہیں کرنا، اونا کو بندہ ظلم و ستم کرے کسے تے جندہ کال نو بدلہ بھی دے سکے، نبی پاک علیہ السلام نے فرمایا اپنی پیاری بیٹی فاطمہ نو فرمایا کہ اے میری بیٹی فاطمہ جو اللہ پاک دا حکم ملے ہے اس دے مطابق اپنا عمل کر کے زندگی گزاری، مت اپنے ذہن دے اندر خیال کری
کہ میں تے محمد صلی اللہ علیہ وسلم دی بیٹیاں اللہ میں نو جنت عطا کرے گا، اے میری بیٹی فاطمہ میں تیرا ذمہ دار نہیں بنا گا، تیرا سفارشی نہیں بنا گا جنہ چر تو اللہ پاک نو راضی کرنے والے اعمال اختیار نہ کیتے ہون گے۔ جیڑا نبی اپنی بیٹی نو اینا ڈانٹے اور سمجھائے پھر اس دا عام امتی اپنی مرضی نال زندگی گزارے تے پھر کہے میری نبی سفارش کرے گا نہیں ہوئے گی۔ اور اس تو بعد 8ویں مقام تے نبی پاک علیہ السلام دی حدیث بخاری اندر نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ پاک ایسیاں عورتاں تے لعنت فرمائے، اللہ ایسے مرداں تے بھی لعنت فرمائے جیڑے مرد تے عورتاں ایک دوسرے دی مشابہت اختیار کر دینے، جیڑیاں عورتاں بندیاں طرح مرداں طرح چلنا پھرنا، دکانہ تے جانا، بازارہ دے اندر خرید و فروخت کرن واسطے جانا، اس نو پسند کرن، مرداں دی طرح لین دین کرن، اینا تے بھی لعنتے، مرداں جیسا لباس پہنن دی کوشش کرن، اینا عورتاں تے لعنتے، تے جڑے بندے عورتاں دی مشابہت اختیار کر لین، عورتاں دی طرح اپنا لباس بنا لین، عورتاں دی طرح اپنی چال ڈال بنا لین، انہاں دی طرح اپنی زندگی بسر کرن لگ پین، نبی پاک نے فرمایا اینا تے میری بھی لعنتے، اللہ پاک دی لعنت، اللہ دے فرشتیاں دی لعنت۔ اور اس تو اگلی حدیث مسلم دے اندر نبی پاک علیہ السلام نے فرمایا پھر ایسیاں عورتاں تے بھی میں لعنت کرنا جنہ تے اللہ نے بھی لعنت فرمائیے جڑیاں اپنے چہریاں تو بال نوچ دیاں نے صرف اس وجہ تو کہ اسی خوبصورت بن جائیے، اپنے حسن نو نمایاں کرن واسطے، اپنی خوبصورتی واسطے اپنے چہرے تو فرمایا اے وال پٹن، اپنے چہرے تو والا نو پٹ دے نوچ لین، نبی پاک علیہ السلام نے فرمایا اینا تے اللہ پاک دی لعنتے، اللہ دے فرشتیاں دی لعنتے، خوبصورتی اوکھوئی جو اللہ نے دیتی ہے، جیڑا اللہ پاک نے بدن تے جسم عطا کیتا ہے وہ اللہ پاک نے خوبصورت بنا دیتا ہے، اللہ پاک نے بہتر تے اعلیٰ تے افضل بنا دیتا ہے، جیڑا خوبصورتی چہرے دے بال اکھاڑ کے کرن دی کوشش کرے نبی پاک نے انہاں تے لعنت فرمائیے۔ اور اگلی حدیث بھی مسلم اندر نبی پاک علیہ السلام نے فرمایا ایسیاں عورتوں تے بھی لعنت ہوئے گی جیڑیاں عورتاں مصنوعی وال لے کے اپنے سر تے چپکا لین گیاں، اس عورت تے لعنت ہوئے گی جیڑی وال لا کے آ رہی ہے، تے اس عورت تے بھی لعنت ہوئے گی جیڑی عورت نے کاروبار شروع کیتا ہے اپنے پارلر بیٹھ کے انہاں عورتاں دے سر تے جا کے مصنوعی وال لگائے نے۔ لان والی لگوان والی اے دوواں تے اللہ دی لعنت ہے۔ نبی پاک علیہ السلام دے کول آپ دیکھ صحابیہ کے کہن لگی اللہ دے پیغمبر میری ایک بیٹی جوان ہے، میں ان دی شادی دے دناں نو طے کر چکی ہاں، فلاں دن اس دی شادی ہے، اگر تساں اجازت فرما دیو میری بیٹی نو چیچک دی بیماری دی وجہ تو ان دے سر دے سارے وال چڑھ گئے نے، تے تسی میں نو اجازت دیو میری بیٹی دی شادی ہے تے فلاں دن میں اپنی بیٹی نو رخصت کرنا ہے اندھا نکاح ہے، تے کیتے میری بیٹی جدوں رخصت ہو کے دوسرے کار اندر جائے گی ان دے سر تے وال کوئی نہیں بیماری دی وجہ تو سارے جڑ گئے نے، تے ویکھن والے کیتے تانا نہ دے دین تے میں نو اجازت فرما دو میں دے سر تے وال لگا لما اپنی خوشی اندر ان دی شادی دے موقع تے انو راضی کر لما تاکہ لوگاں دی نظر اندر حقیر نہ سمجھی جائے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا تینو پتہ جیڑا مصنوعی وال اپنے سر تے لگا لوے چاہے مرد ہوئے یا عورت اللہ پاک دیوں دے اتے لعنتے، فرمایا ایسے حالت اندر جے تو جنت لینا چاہنیے اللہ دی رحمت دی مستحق بننا چاہنیے ایسے طرح اپنی بیٹی دا نکاح کر کے رخصت کر دے، تے جے مصنوعی وال لگا کے رخصت کریں گی پھر اللہ پاک دی تیرے تے تیری بیٹی تے بھی لعنت ہوئے گی، اللہ پاک دی تے اللہ دے فرشتیاں دی تے میں محمد صلی اللہ علیہ وسلم نے بھی اس عمل تے لعنت کیتی ہے۔ اس نبی پاک دی صحابی
صحابیہ نے اپنی اس بیٹی دے اسی طرح بغیر والاں دے جڑا سارے جے سر تو وال سارے چڑھ چکے نے اسی طرح نکاح کر کے اس نو رخصت کر کے اندے گھر دے اندر بھیج دیتا ہے دنیا نہیں ویکھی دنیا دا معاشرہ دنیا دا ماحول دنیا دے تن و تراس اے نہیں پسند کیتے نبی پاک دے کولوں پوچھیا ہے آپ دا حکم ہی سب تو اگے سمجھیا تے اس تے عمل کیتا ہے نبی پاک دے سامنے عمل کر کے زندگی گزار کے اپنی بیٹی نو اندے تے عمل کر کے بیٹی دا نکاح کر کے ایسے حالت دے اندر رخصت کر دیتا ہے اور اگلے مقام تے نبی پاک نے فرمایا اونا عورتاں تے بھی اللہ دی لعنت ہے جیڑیاں خوبصورتی پیدا کرنے واسطے اپنے دنداں دے اندر خلا پیدا کر دیاں نے دند اللہ دی قدرتی نعمت یہ اللہ پاک نے بندے نو نعمت بڑی وڈی عطا فرمائی ہے تے جیڑیاں خواتین اپنے دنداں دے اندر خلا پیدا کر دیاں نے جیڑے بندے اپنے جسم دے ہوتے اے نام لکھنا چاہندے نے اپنے جسم تے تل بنا لیندے نے یا خواتین تل بنا دیاں نے دنداں دے اندر خلا پیدا کرتے نے مقصد صرف خوبصورتی صرف لوگاں دی نظر اندر میں بن جاواں لوگاں دی نظر اندر لوگ مینوں ویکھن پسند کرن انہاں تے اللہ پاک دی لعنت ہے اللہ دے فرشتیاں دی لعنت ہے اللہ پاک نے لعنتاں فرمائیاں نے ایسا جن نے عمل اختیار کیتا ہوئے گا اللہ پاک نے جیڑی عورت فرمایا اے میرے پیغمبر علیہ السلام تیرے آن تو پہلے اس عورت دی کوئی قدر و اہمیت نہیں سی اندہ کوئی ادب و احترام نہیں سی کوئی بندہ عورت دی عزت غیرت نو نہیں سمجھدا سی 10 بندیاں دے نال شادی ہوندی سی 10 لوگ اس عورت نال آ کے نکاح کر دے نبی پاک علیہ السلام نے فرمایا اس وقت دے اندر کسے گھر دے اندر عورت پیدا ہو جاندی بچی ہوندی اونوں زندہ درگور تے دفن کیتا جاندا اے میرے پیغمبر جدوں تو گیا میں تینوں بھیجیا میں تیری امت دے لوگاں دیاں بیویاں انہاں دیاں بیٹیاں تے ماواں انہاں دیاں بہناں جیڑیاں نے میں اللہ پاک نے حکم دیتا ہے آج تو بعد میرے حکم دے تابع فرمان ہو جان میں اللہ پاک نے اس دے اندر انہاں دی عزت غیرت نو بلند کیتا ہے نہ اللہ پاک نے کوئی چیز بلا وجہ بلا مقصد بنائی ہے نہ اللہ پاک نے کوئی چیز بری اور گندی بنائی ہے جو اللہ نے فیصلہ کیتا ہے جو بنایا ٹھیک کیتا ہے تے جنہوں اللہ دے فیصلے تے تراز ہے جڑا بندہ اللہ پاک نے جو صورت دیتی ہے اس صورت نو تبدیل کرن دی کوشش کرتا ہے جویں نبی پاک دی خدمت دے اندر 2 آدمی سفیر بن کے آئے نبی پاک دے سامنے بیٹھے نے آ کے آپ نے پوچھا تسی کون ہو جی سفیراں جدوں انہاں نے اپنا تعارف نہیں کروایا آپ دے سامنے آئے نے اللہ دے پیغمبر نے اپنا چہرہ دوسری طرف پھیریا اے دوسرے پاسے ہو گئے آپ نے دوسرے پاسے چہرہ پھیر لیا اے دوسری تیسری بار کہنے لگے اللہ دے پیغمبر کیوں ساڈی طرف اپنا چہرہ نہیں پھیر دے اسی تے بڑی دوروں مسافراں سفیر بن کے آئے ہیں اسی تواڈے نال کوئی گفتگو تے گل کرنی ہے جدوں انہاں نے کیا سی مہمان تے مسافر اسی سفیر بن کے آئے ہیں نبی پاک نے انہاں دی بات سنی تے پھر انہاں دے چہرے دی طرف ویکھیا ایک کہنے لگے کہ اللہ دے نبی 2-3 بار تسا اپنا چہرہ کیوں پھیرے آئے فرمایا مینوں تواڈے چہرے تے جو اللہ پاک نے تانوں اپنی قدرت کامل دے نال داڑھی عطا فرمائی ہے تساں اس داڑھی نو منا کے میرے سامنے پیش ہو گئے جے اللہ پاک نے داڑھی تواڈے چہرے تے اگا کے تانوں خوبصورت بنا دیتا ہے تے تسی داڑھی منا کے خوبصورت بن دے جے جنوں اللہ دی تخلیق دے اندر شک ہوئے میں محمد صلی اللہ علیہ وسلم اونوں ویکھنا پسند نہیں کردا تے ساڈا کی بنے گا قیامت نو یا قبر دے اندر کی بنے گا جدوں نبی پاک نے اللہ دے سامنے سفارش کی تھی تے جنہاں نے نبی پاک دی سنت نہ اپنائی ہوئے گی اللہ دی تخلیق دے اندر شک کیتا سونے بنے جے نبی پاک نے چہرہ وے کے اپنا چہرہ پھیر لیا
پھر کیڑا بندہ ایسا نبی پاک تو افضل جڑا اندیا کے سفارش کرے گا؟ کیوں نہیں سانو سمجھ آندی اللہ دے حکم دی؟ کیوں نہیں سانو نبی پاک دی سنت دی اہمیت دی سمجھ آندی؟ اسی اپنی زندگی اپنی مرضی نال بسر کر کے پھر اللہ تو رحمت دا سوال کرانگے، اللہ معاف نہیں کرے گا۔ آخری بات نبی پاک نے فرمایا، جس بندے دے سامنے میرا نام لے آ جائے، اے بندہ پھر میرے تے درود نہ پڑھے، میرے تے درود و سلام نہ بھیجے۔ حالانکہ آپ فرماندے نے اللہ پاک بھی درود و سلام میرے تے بھیج دا ہے، جڑا میرے تے درود و سلام نہیں بھیج دا، میرے تے درود نہیں پڑھدا، اندے تے اللہ پاک دی لعنت، اللہ دے فرشتیاں دی لعنت ہے۔ فرمایا میں بھی لعنت کرنا تے قیامت تک تمام لوگ آن والے لعنتاں کرنے والے اینا سارے لوگاں دی اس تے لعنتاں نے جڑا میرے نام نو سنے تے اس تے درود نہ پڑھے۔ اس واسطے جڑا بندہ نبی پاک دا ایک بار ایمان دی حالت اندر ثواب دی نیت نال نبی پاک دا ایک بار نام لوے، اللہ اس بندے نو 40 یا 50 نیکیاں عطا کر دینے۔ جیڑا ایک بار درود پڑھے اللہ 10 نیکیاں 10 گناہ مٹا دیندے نے تے 10 درجے اس بندے دے بلند ہو جاندے نے۔ پھر کون بدبخت انسان ہے جیڑا نبی پاک دی ذات درود پڑھنا پسند ہی نہ کرے، نبی پاک دے طریقے نو اختیار ہی نہ کرے، آپ دی سنت دی اہمیت نو واضح نہ کرے، اس دی عمل ہی نہ کرے۔ اس واسطے اللہ پاک نے فرمایا جڑے لوگ قرآن دے خلاف، اللہ پاک دے حکم دے خلاف جنہاں نے زندگی گزاری ہوئی، نبی پاک دی سنت دے خلاف عمل کیتا آیا، اینا دی کوئی عزت نہیں، کوئی ادب نہیں، اینا دی اللہ دی طرفوں لعنت ہے، اللہ دے پیغمبر دی، فرشتیاں دی، تمام لوگاں دی۔ اللہ کو دعا ہے کہ اللہ پاک سانو ان بدبختہ لوگاں دے کولوں محفوظ فرمائے۔ اللہ نیک بخت جو لوگ اللہ دی رحمت مستحق نے، جنہاں تے اللہ پاک راضی ہے، جنہاں تے اللہ پاک نے جنہاں نو اپنا قرب عطا کرنا ہے، اللہ مینوں اور آپ سب نو انہاں دے اندر شامل فرمائے۔ وما علینا الا البلاغ۔